جی السلام علیکم، کے حال ہے جناب سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ اور اج دا ویڈیو جناب میرا بہت ہی تھوڑا جیہا ہٹ کے، کیونکہ اسی لوگ اکثر باہر آ کے اپنی پہچان بھل جانے آں اور اپنے آباؤ جداد جے کو پچھے ہوندا ہے نا، اسی اپنی اک وکھری دنیا وسان دی کوشش کرنے آں۔ تے اس بارے ویڈیو۔ کے یوسف، یوسف صاحب نوں سوڑ پئی باہر جان دی۔ کھلو، چلے آں۔ لنگوٹا توں کیتے ہے جناب میری انج۔ چلنے آں، بس 2 منٹ میں گلاں کر لاں۔ تے اکثر جناب اسی آ کے نا باہر اپنی پہچان بھل جانے آں۔ ٹھیک ہے، جیہڑا تے کوئی ہے شہراں چ، اسلام آباد، کراچی، لاہور، مین سٹی، جیہڑے پڑھے لکھے لوگ نیں، ظاہر ہے اردو بولدے نیں، بڑی اچھی گل ہے، انہاں the culture, انہاں دا اپنا حساب کتاب، آباؤ جائیداد، پڑھے لکھے سارا کوئی۔ اور جیہڑے عام طبقہ ہوندا ہے نا، اسی انہاں تے میرا ویڈیو اکثر اوتھے ہوندا ہے۔ تے ہاں، مام کھانے، او وے نا ادھر۔ چا، اے چوہدری صاحب جناب کہہ رہے نیں مینوں باہر لے کے جاؤ۔ میں کہیا 2 منٹ کپڑا لتا پا نا پتر تے فیر چلیے۔ توں لنگوٹا کیتی ہے۔ تے اسی جناب باہر آ کے اکثر بھل جانے آں۔ جس ویلے ساڈے بچے انگلینڈ، امریکہ، کینیڈا، جتھے وی ہوندے نیں نا، اسی سب توں پہلاں جناب انہاں نوں آہنے آں جی اردو بولو تسی، انگلش بولو جی۔ اور جس ویلے او جاندے نیں نا پاکستان، تے جو اے نانی کولے، دادی کولے جاندے نیں تے او کہندے نیں، "میرا پتر ادھر آویں۔" تے او کہندے نیں، "بابا یہ کیا کہہ رہی ہے، مجھے سمجھ نہیں آئی ہے۔" تو میں خود اپنی اکھاں نال واقعات ویکھے نیں، کوئی انگلش بولدے ہوندے نیں، "I don't understand"، تے انہیں کے مینوں آکھدی پئی، یہ وہ۔ تے لہٰذا میں صرف اینا کہواں گا کہ کیونکہ جیہڑی تہاڈے دادی نوں، نانی نوں، دادے نوں، نانے نوں او خوشی ہوندی ہے نا، بچے نال پیار محبت نال گل کر کے، تے اگوں او وی اوہدے نال انجے ہی گل کرے، تے او اک بڑی خوشی محسوس ہوندی ہے۔ تے جے او بچے نوں بلاندی ہے بھئی میرا پتر ادھر آویں، میری گل سنیں، تے او بچہ آکھے مینوں نہیں سمجھ آ رہی، اے میری نانی کیا کہہ رہی ہے۔ تو او سبحان اللہ، فیر او ماں پیو تے وی جنہاں نے اوہنوں پہلاں، اگر تسی، میں اگے کہہ رہیا نا، میرے ویڈیو عام طبقے واسطے نیں۔ اگر تسی، یوسف باؤ 1 منٹ کھلو جانا، یوسف صاحب جناب کیمرے نوں انج نے نا، اگر تسی اک عام ہو نا طبقے چ، مثلاً پنجابی ہوئی ہے وہ، تسی سب توں پہلاں پنجابی اوہنوں سکھاؤ، فیر اردو سکھاؤ، فیر انگلش سکھاؤ۔ میں کدے نہیں آکھدا کہ تسی او جی اوہنوں اردو نہ سکھاؤ تے او یہ وہ، بالکل سکھاؤ، پر جیہڑی پہلاں تہاڈی اپنی زبان ہے، او سکھاؤ اوہنوں۔ ہن میں اپنا ناں رکھیا پنجابی ولاگر ان سویڈن۔ میں ہن اردو ولاگر ان سویڈن رکھ دیندا، غلط گل آہی، کیونکہ میری پہچان ہے، میں پنجابی ہاں۔ الحمدللہ، مینوں فخر ہے، میں پنجابی ہاں۔ یوسف باؤ، چل کپڑے پا، چلیے باہر، چل، چل۔ چل، پا کپڑے، چلیے۔ تے صرف میرا چھوٹا جیہا میسج ایہہ سی، دسن دا مقصد کہ اسی لوگ اکثر اپنے جیہڑا ہے نا بھل جانے آں انہاں چیزاں نوں، تے کلچر ہمیشہ یاد رکھنا چاہیدا ہے اپنا، اور بڑی خوشی محسوس کرنی چاہیدی ہے۔ کدے نہ آکھو کہ یار میں پنجابی ہاں تے میں اردو کاش بولدا، یہ وہ، نہیں، نہیں۔ ہاں۔ ہو بسم اللہ کری۔ اے ہن باہر جان دے جناب میری چکراں چ۔ تے بس اے میرا پیغام سی۔ ہن چوہدری صاحب نوں ذرا کو باہر دی سیر کرا لے۔ پتر کپڑے پا لے، توں لنگوٹا کیتے۔ تے باہر دا موسم بہت زبردست ہے تے او وی تہاڈے نال شیئر کرنے آں۔ آ جاؤ میرے نال۔ یوسف، نانا نوں ویکھنا پیا ہیں یوسف؟ او یوسف، کے کرنا پیا ہے؟ پھلاں نال کھیڈنا پیا؟ ہلا کھیڈ لے، کھیڈ لے۔ اے کھول اک پھل۔ یوسف، اک پھل کھول اے۔ آ جا، میں چلوں، بائے بائے۔ آ جا، آ جا نا، چلیے۔ یوسف نوں ایہہ لگدا مینوں چھڈ کے ٹر چل۔ اے یوسف، غصہ کیوں لگدا ہے پیا؟ غصہ کیہڑی گل دا ہے؟ کیہڑی گل دا غصہ؟ غصہ کیہڑی گل دا لگدا ہے پیا؟ اے لو، پھل لے لو۔ اے لے، اے لے۔ آ لے، میں چلاں تے بائے بائے فیر۔ آ جا، آ جا۔ نہیں چھڈ کے جاندا، نہیں چھڈ کے جاندا۔ جانا نہیں میرے نال؟ ہیں یوسف؟ جانا کوئی نہیں؟ آ لے آ جا، چلیے۔ آ جا۔ یوسف نوں جناب گڈیاں اتنیاں کو پسند نیں، ہن اوہ گڈی گزردی پئی تے اے پتر تینوں کوئی گڈی لے کے دینی پے جانی اے۔ بائے بائے، چلیے۔ اچھا، صحیح ہے، صحیح ہے، ٹھیک ہے۔ چلو جی، چلیے۔ یوسف نوں جناب غصہ آوندا ہے کس ویلے کافی سارا، تے ہن ہاسا کیوں نکلدا ہے پیا؟ تے اوہ کتھے جانے؟ اچھا، کیمرے چ ویکھ کے نا، کیمرے چ ویکھ کے اپنے آپ نوں۔ ٹھیک ہے، چلو۔ اوئے، لے چلاں کیمرہ، کیمرہ لے چل۔ تے اینوں بڑا جناب میری اک تے پسند ہے باہر، ایہہ جیہڑے خاص کر ایہہ دیسی چیزاں آئیے تے ادھر بھیڈاں نیں تھوڑیاں پراں سائیڈ تے، اوہ بڑیاں پسند سو۔ تے ہور دوسریاں بچے نیں، ظاہر انہاں نوں کوئی وی شے اچھی لگدی۔ گڈیاں جتھے لنگھنی، تہانوں اگے وی ویڈیو سنیا، گڈیاں بہت پسند نیں جی۔ تے لو ٹھیک ہے دوستو، دعاواں یاد رکھیو تے انشاءاللہ بہت جلد فیر گل ہووے دی۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے۔ اللہ حافظ۔ نہ، نہ، ٹھیک ہے۔